بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایہہ انڈیا دا وزیر اعظم اے، کوئی عام بندہ نہیں۔ میکالے دوارا کیے گئے اس اپرادھ کو 2035، 200 سال ہو جائیں گے۔ اگلے 10 سال میں میکالے نے بھارت کو جس غلامی کی مانسکتا سے بھر دیا ہے، اس سوچ سے مکتی پا کر کے رہیں گے۔ کی کہہ رہیا اے کہ مکالے نے جیہڑا اپرادھ کیتا، اپرادھ ہندی چ آہندے نیں گناہ نوں، جرم نوں۔ اوہ جرم جیہڑے انگلش مسلط کر کے انڈیا دے اتے جرم کیتا نا، تے 2035 تک اسیں اوس جرم دا خاتمہ کر دیاں گے۔ تے جرم دا خاتمہ ہی کرنا چاہیدا اے۔ کسے معاشرے چ جنی دیر جرم دا خاتمہ نہ ہوئے، معاشرہ ٹھیک نہیں ہو سکدا۔ اوہ کی کہہ رہیا اے؟ جیہڑی غلامی دی مانسکتا، من گیا نا پورا ہندوستان انگلش دی غلامی نوں، 2035 تک ساڈا سنکلپ اے، ساڈا ارادہ اے، ساڈا مقصد اے کہ اسیں جیہڑا اوہ ختم کرنی اے۔ تے جے اک وزیر اعظم دی سطح دا بندہ ایہہ کہہ رہیا تے بڑی وڈی گل اے۔ تے امیت شاہ اوہناں دا جیہڑا وزیر داخلہ اے، اوہ وی کہہ رہیا، جیہڑا اوہناں دا راجناتھ سنگھ اے، اوہ وی کہہ رہیا۔ تے پاکستان دے وزیر اعظم، پاکستان دے علماء، پاکستان دے سوچن والے، پاکستان دے صحافی، پاکستان دے دانشور، اوہ کدوں انگریزی دی غلامی دے خلاف گل کرن گے؟ تے ایہہ ویڈیو سانجھی کرو، ہر اوس نام نہاد دانشور نوں ایہہ ویڈیو گھلو جیہڑا بندہ انگریزی دی غلامی دی حمایت کردا اے کہ ویکھو، انڈیا دا وزیر اعظم ہی انگریزی دی غلامی دے خلاف بولن لگ گیا اے، تسیں غلامو کدوں بولنا اے؟